السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے لو بئی، اج اسیں بڑے لشکیلے پچکیلے بن کے واک لئی نکلے ہاں، کیونکہ دھپ اچھی خاصی اے۔ اسیں کہیا چشمے دا کوئی قیمت تے وصول کریے۔ اوتھوں لیا سی اسیں، پاکستان جدوں گئے ساں تے اوتھوں خریدیا سی ایہہ دھپ دا چشمہ۔ سوچیا کہ چلو بئی، اسیں کی کہندے نیں، ایہدا فائدہ چکیے تھوڑا جیہا، تے واک لئی چل پئے آں۔ گراس کٹنگ کر رہے نیں ساڈے پڑوسی جیہڑے نیں، آواز تہانوں آ رہی ہوئے گی مشین دی کہ مشین چل رہی اے، اور بس لوک اج اپنے کم کاج نپٹا رہے نیں۔ تے بہت ہی اچھا دن اے، اچھے دن آندے جا رہے نیں، آندے جا رہے نیں۔ تھوڑا جیہا بوٹا آ گیا تے سایہ آ گیا بوٹے دا۔ ہن ایتھوں بوٹا کراس کراں گے، وڈا سارا، بہت وڈا درخت اے، میں تہانوں دکھانی آں۔ ایہہ دیکھو کنا پرانا اے۔ ایتھے درخت بہت بڑے بڑے ہوندے نیں۔ درختاں نوں تسیں کٹ نہیں سکدے، قدرتی اگے ہوندے نیں تے اوہناں دی بڑی حفاظت کیتی جاندی اے۔ پرانے پرانے درخت نیں، پر ایہہ کٹن نہیں دیندے نیں۔ اگر ایہہ دیکھو، ایہناں دے گھر دے باہر وی ایہہ درخت اے، پر کونسل والے کٹن دی اجازت نہیں دیندے نیں۔ اوہ کہندے نیں کہ نہیں بئی، تسیں اجازت لئے بغیر جیہڑا بوٹا نہیں کٹ سکدے او کوئی۔ اس طرح درختاں دی بڑی حفاظت کیتی جاندی اے ایتھے۔ اسے توں ایتھے پرانے پرانے درخت وی تہانوں نظر آن گے کہ بغیر پرمیشن دے تسیں کوئی درخت کٹ نہیں سکدے۔ ایہہ نہیں مرضی، جیہدا مرضی کلہاڑا چکیا تے وڈھ دوو۔ اگر تہاڈے گھر وچ وی اے تے تہانوں اجازت لینی پئے گی۔ تے چلو بئی، اسیں ہن چلدے جا رہے ہاں۔ کنی میں تہانوں معلومات دے دتیاں نیں۔ تے اسیں بچپن یاد آ گیا کہ بچپن اس طرح ہوندا سی ساڈا کہ بس عید آندی سی، عید تے ہی سانوں اوہ چیزاں ملدیاں سن جیہڑیاں ساڈا دل کردا سی۔ بئی دل تے ہر ویلے بچیاں دا کردا اے۔ اج کل دے بچے بڑے خوش قسمت نیں کہ اوہ جیہڑی شے کہندے نیں، فٹافٹ حاضر ہو جاندی اے۔ پر اسیں اینے خوش قسمت بچے نہیں ساں۔ اسیں محبتاں دے حساب نال تے خوش قسمت ہیگے ساں، لیکن ٹیکنالوجی دے حساب نال اسیں اینے خوش قسمت بچے نہیں ساں۔ عید آندی سی تے عید تے فیر سانوں ہوندا سی کہ بئی سانوں کوئی اڈی والی جتی مل جاوے، کوئی سانوں چشمہ مل جائے، کوئی چوڑیاں مل جان، کوئی سانوں کی کہندے نیں، چشمہ مل جاوے۔ پر ایہہ ساڈی خواہشاں ہوندیاں سن چھوٹیاں چھوٹیاں، تے اسیں بچپن چھوٹے چھوٹے معصوم خواہشاں دے نال اسیں جیندے ہوندے ساں تے گزارا کرنے ہوندے ساں۔ تے ہن ہر شے لے لینے آں، لیکن اوس زمانے چ چشمہ وڈے زیادہ تر نظر والا لاندے سن تے بچے وچارے حسرت نال اوہناں نوں دیکھدے ہوندے سن۔ تے کسے نوں اگر چشمہ پان نوں مل جاندا سی، اوئے ہوئے ہوئے، تے خوش ہوندا سی، چھواں ماردے سن اوہ لوک کہ سانوں بٹوا مل گیا تے سانوں چشمہ مل گیا۔ تے ایہہ چیزاں بڑیاں قیمتی ہوندیاں سن۔ ہن اسیں مہنگی توں مہنگی چیز وی خرید لینے آں، چشمہ وی خرید لینے آں، بڑے اسیں پرس وی چنگے پھڑ لینے آں، جوڑے وی اسیں چنگے لا لینے آں، پر اسیں اپنا بچپن واپس نہیں لے کے آ سکدے کہ جیہڑا لنگھ گیا نا، اوہنوں اسیں واپس نہیں لیا سکدے۔ اوہ حسین دن بچپن دے کہ جدوں اینیاں معصوم خواہشاں ہوندیاں سن، پر اوہ ساریاں جیہڑیاں نیں، اوہ بس کم آمدنی دی نذر ہو جاندیاں سن۔ ساڈے ماں باپ دے اینے وسائل ہی نہیں ہوندے سن کہ پنج بچے نیں تے وی پنجاں نوں ساریاں دی پسنداں دیاں چیزاں لے کے دین۔ اوہ وڈے دا کپڑا چھوٹے نوں، وڈے دا کپڑا اوس توں چھوٹے نوں، اوس توں چھوٹے دا کپڑا اوس توں چھوٹے نوں، اس طرح پا کے گزارے ہوندے سن۔ اس طرح نہیں سی کہ بئی تسیں موجاں کر رہے او تے تسیں عیاشیاں کر رہے او۔ تے اوس زمانے وچ ایہہ وی ہوندا سی کہ حق حلال دی روزی تے بڑی جیہڑا نا کیتی جاندی سی، توجہ دتی جاندی سی کہ حق حلال کھاؤ، تھوڑا کھا لو، حق حلال دا کھا لو۔ ایہہ لوک کہندے سن۔ اج جیہڑا وی کہندے نیں، بہتا سارا کھانا وے تے حرام دا کھانا اے بئی، تھوڑا نہیں اسیں کھانا، کھانا وی بہتا وے تے کھانا وی اسیں حرام اے۔ تے ایہہ جیہڑا نا چینج آئی اے زندگی وچ، اینے سالاں وچ، کہ ہن لوک حرام حلال دا تفریق بھل گئے نیں۔ ہن اوہناں نوں کوئی نہیں، بس پیسہ آنا چاہیدا اے، اوہ کسے پاسیوں آوے، بھاویں کسے نوں ذبح کر کے لیاوو، بھاویں ملاوٹ کر کے لیاوو، بھاویں کی کہندے نیں کہ کوئی دو نمبری کر کے لیاؤ، کسے آفس چوں لوو، کتوں لوو، بئی پیسہ آنا چاہیدا بس۔ میرے تے اک جانن والے نیں، اوہ دسدے نیں کہ بئی عمرہ کر کے آئے اوہناں دے آفس توں اک بندہ، تے اوہنے دراز کھول دتا، کہندا بئی میں عمرہ کر کے آیا واں تے میں لین دین دا کم جیہڑا نا چھڈ دتا وے، تے ہن تسیں اس دراز وچ پا دیا کرو پیسے۔ ایہہ دیکھو بئی ایسے ایسے لوک وی دنیا چ ہیگے نیں تے دنیا فیر وی چلدی پئی اے۔ انہی دغابازیاں توں باوجود وی دنیا چلدی پئی اے۔ یہ دنیا اک نمبری، او میں 10 نمبری، او دنیا اک نمبری تے میں 10 نمبری۔ تے چلو فیر ہن ایتھے اسیں اپنی گل بات اختتام پذیر کرنے آں۔ فیر ملنے آں، نال نال اسیں تہانوں ملدے رکھاں گے۔ بئی فیر اج کمنٹ وچ ایہہ ضرور دسیو، تہانوں چشمہ کیسا لگیا، چشماٹو دا چشمہ کیسا لگیا وے۔ اللہ حافظ تے رب راکھا۔ السلام علیکم۔ پوچھیں، کیسے ہیں آپ سب لوگ؟ آپ کیسے ہیں؟ بھئی رافع جیہڑا نا اج بڑی دھپ دا فائدہ چکدا پیا اے۔ رافع نے اینی اج فٹ بال کھیلی ہے نا، بہت زیادہ کھیلی ہے نا اپنے فرینڈ کے ساتھ، بہت آج انہوں نے کھیلا ہے۔ ابھی رافع، ایہہ دیکھو، کپڑے شپڑے دھو کے پائے نیں تے رافع دی نال نال فٹ بال چل رہی اے۔ تے اسیں تہانوں دکھانے آں۔ رافع، کیا لیا آپ؟ ادھر آ کے بتانا ذرا۔ ادھر آپ نے کیا لیا ہے؟ کیا ہم نے دکھانا ہے؟ میں نے ہاں۔ یہ بتاؤ کیا دکھانا ہے۔ سو نہیں، ادھر آ کے بتاؤ نا۔ سو کیا دکھانا ہے؟ ہم نے ببل مشین۔ ببل مشین لی ہے، ہیں؟ تو ببل مشین آپ کو اچھی لگتی تھی؟ اچھا، تو وہ کس نے لے کے دی ہے رافع کو؟ پاپا نے۔ پاپا نے لے کے دی ہے۔ تو ابھی بھئی رافع آپ کو ببل بنا کے دکھائیں گے۔ ببل مشین لی ہے کیونکہ گرمیوں میں، ہے نا، گرمیوں میں، سمر میں بچے بہت زیادہ یہ کرتے ہیں گیم، باہر نکلتے ہیں اور ببلز بناتے ہیں۔ تے اسیں ہن تہانوں دکھانے آں بئی ببل بندے۔ او بھئی، ایہہ ببلز بنن گے، ہن رافع تہانوں چلا کے دکھان گے۔ اور ایہہ ساڈی پئی اے، کھاد پئی اے ساری، جیہڑی اسیں پودیاں نوں پانے آں، مختلف قسم دی فوڈ اور کھاد ایہناں دی پئی اے۔ چلو رافع، اب کر کے بتاؤ بھائی، کیسے؟ میجک کیسے ہوتا ہے؟ میجک کیسے ہوتا ہے رافع؟ ذرا جلدی سے بتا دے مجھے، کیسے میجک ہوتا ہے؟ او ہو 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 ہو، میجک! واؤ! اوئے، اوئے، اوئے ہوئے! ایک منٹ۔ ایک منٹ، ایک منٹ۔ بھئی رافع ہن ایہدے چ پان لگے نیں، ایہدا سلوشن پان لگے نیں، کیونکہ گھٹ ہو گیا وے۔ سویر دا رافع لگیا اے تے ہن تھوڑا جیہا ایہنوں ہور پائے گا، ایہنوں فل کرے گا رافع۔ او ہو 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 ہو، ببلز، ببلز، ببلز۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اک چٹکی ماری انگلیاں دی، تینوں جھل ماراں گا پکھیاں نال۔ اسیں چن ستارے کی کرنے، سانوں عشق ہو گیا رافع نال۔ ببل۔ او ہو ہو ہو۔ او ہو ہو ہو۔ چلو، رافع کی دوبارہ شروع ہو گئی، فٹ بال کھیلنا شروع ہو گئے ہیں رافع۔ رافع، اللہ حافظ کر دو رافع۔ اللہ حافظ، رب راکھا۔